او میرے بیراوا اللہ اللہ کیتی کر نمازاں پڑھیا کر قرآن پڑھا کرے قرآن دا بڑا مقام ہے اس قرآن دا بڑا اجر ہے اے قرآن پاک دا اپنے بندے دی بھی بخشش فرما دیندا ہے القیامت دا ڈے ہوندے اللہ پاک فرمائندے اللہ اے دنیا دے اندر مینوں پڑھدا اے دنیا دے اندر انہیں مینوں یاد کیتا بڑیاں انہیں مشکتاں مکتھائیاں اللہ دنیا دے اندر رمضان دا مہینہ دا پورا ڈے روزے رکھیں دا رات تراوی دے اندر میں کو پڑھدا سورۃ یاسین رکھے سی اللہ روزانہ سویرے سویرے میری تلاوت کریں دا سورۃ ملک رکھے سی اللہ اے روزانہ رات کو سمجھ دو پہلے میری تلاوت کریں دا اللہ مہربانی فرما اسائیں دے واسطے سفارش کرے نے ساری سفارش قبول فرما او میرے بیراو بل ہوں ویلے قرآن پاک دی سفارش قبول کیتی ویسی اور ہی انسان دی قرآن پڑھن والے دی قرآن تے عمل کرن والے دی قرآن دے مطابق زندگی گزارن والے اس انسان دی چھوٹے جے عمل تے نا چھوٹے جے عمل تے تساں عمل چھوٹا جیا کرو تے والی انہاں برکتاں دکھائے چھوٹے جے عمل تے کائنات دی ہر چیز اس بندے واسطے دعا کریں دیئے بخشش دی دعا کریں دیئے اور ڈھیر سارے گناہ معاف ہو گئے او میرے بیراو رمضان المبارک دا مہینے نیکیاں کما لو اتھے نیکیاں بڑیاں سستی ہیں محنت کم میں تے اجر زیادہ ہے مشقت کم میں لیکن جڑا ہی دا ثواب ملسی او بہت زیادہ ہو سی ہی واسطے میرے بیراو اللہ کو منا بھی لو تے اے نیکیاں بھی کٹھیاں کر لو تاکہ کل قیامت علی نے ہنا زیادہ نیکیاں دی وجہ کو اللہ پاک سبری بخشش فرما دے سمجھ آئیے چھوٹا جی عمل ہے اور کائنات دی ہر چیز دعا کریں دیئے بخشش دی اور اگلے پچھلے جتنے بھی گناہ ہونے سارے معاف کیتے ہوئے اس بندے واسطے جیڑا یہ عمل کریں بل توجہ کر میں تو دساں حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں ان کے آمنہ دلال صاحب الولاغ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ سورۃ حشر پڑھتا ہے جنت دوزخ عرش کرسی آسمان و زمین کیڑے مکوڑے ہوا بادل پرند چرند سارے جانور درخت پہاڑ چندر سورج فرشتے غرض ہر چیز کائنات دی ایو سمجھنی رہندی جیڑی اندے واسطے رحمت اور مغفرت دی دعا نہ کریں دی ہووے دیکھو سورۃ الحشر جیڑا پڑھتا ہے کائنات دی ہر چیز اندے واسطے دعا کریں دیئے کوئی ایہو سمی چیز نہیں راندھی جیڑی اندے واسطے دعا نہ کریں دیئے اللہ رب العزت سب کوئی سورۃ حشر پڑھن دی توفیق عطا فرماوے کائنات دی ہر چیز دعا بھی کریں دیئے اس بندے آستے مغفرت دی دعا رحمت دی دعا اور اگر اوہ بندہ ہوں نہیں دے اندر فوت ہوندہ ہے تو وہ شہید دا ثواب ملدہ ہے اور اگر ہوں رات کے اندر فوت ہوندہ ہے تو والوی وہ شہید دا ثواب ملدہ ہے واہ سبحان اللہ اور میرے بھیراوو گھر دے اندر بہتے لوگ آدھن نا گھر دے اندر بہتے آدھا گھنٹہ کام کرو اتنے پیسے کماؤ 15 منٹ کام کرو اتنے پیسے کماؤ اور میں آدھا یار کچھ سیکنڈ کام کر اے صرف ہزاراں دی نہیں لکھاں کروڑا پاک اللہ پاک نیکیاں عطا فرمائندے اور اے نیکیاں کوئی جھوٹیاں نہیں ہونیاں میرا اللہ دا وعدہ ہے تے میرا اللہ دا وعدہ سچا ہوندا ہے دنیا والے دھوکھا بازی کر سکدے دنیا والے فراڈ کر سکدے لیکن میرا اللہ ہے میرے بندیا محنت کام کر اجر میں زیادہ دے
اللہ رب العزت سا کوئی سورت پڑھن دی توفیق عطا فرماوے ساڑے دل دے اندر اس سورت کو زبانی محفوظ رکھن دی توفیق عطا فرماوے اور سابالا کو بھی یہ سورت سکھاؤں وڈا کو سکھاؤں گھر دے اندر عورتوں کو سکھاؤں کہ تساں پڑھی کرو ولو جیلے ہر چیز کائنات دی دعا کرے سی رحمت دی تیرے گھر دے اندر رحمت تیرے کاروبار دے اندر رحمت تیری روزی دے اندر تیری وحی دے اندر تیری دکان دے اندر دعاواں جو کرے سندول اوہ دعاواں رحمت جو وسیول تیری ساری زندگی دے اتے اللہ پاک دی رحمت رسم پڑھا کرو میری بیرا اللہ اکبر کبیرہ الحمدللہ کثیرہ او میرے بیراوا حضرت انس رضی اللہ تعالی او میرے بیراوا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے حضور اقدس صلی اللہ علیہ وسلم در ارشاد نقل فرمائے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ سورۃ حشر پڑھتا ہے اللہ رب العزت اندے اگلے پچھلے سارے گناہ معاف فرما دینا۔ او میرے بیراوا قرآن پاک دا شفائی رحمت حقی او میرے بیراوا ہی قرآن پاک پڑھ اے نیادا تو سورت حشر تے کو نہیں آندی تو بیاں سورتاں تانیاں نو چھوٹیاں سورتاں پڑھ لے انہاں دی بڑے فضائل لینا قرآن پاک کو یاد کر قرآن پاک دی ہر عید پڑھ ہر ایک حرف دے اتے اللہ دی قسم میرے بیراوا نیکیاں مل دیئے نا یہ الف لام میم یہ کوئی ایک حرف نہ سمجھے الف لگے لام لگے میم لگے جڑا پڑھ دے الف لام میم میں سمجھو کتری نیکیاں مل دیئے اللہ اکبر کبیرہ میرے اللہ دی کیا شان ہے اللہ اپنے بندے وزدے کتنے اچھے اللہ رب العزت نیکیاں اللہ پاک نے سندھ میرا بندہ پڑھے عمل کرے تاکہ میں راضی ہوں جنت ونجن والا بن ونجے شہادت بھی لو تو اور میرے بھیرا وہ جنت دا انعام بھی لو میرا اللہ کریم ہے میرا اللہ رحیم ہے میرا اللہ دے تساں عمل کرو میرے حکم دے مطابق زندگی گزارو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق گزارو میرے باغی نہ بنو نمازاں پڑھو قرآن پڑھو تو کو شہادت دا ثواب دے ساں تو کو جنت دیا نعمتاں بھی عطا فرمائیاں ویسے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتی ہے کہ کملی والے صلی اللہ علیہ وسلم نے ایک شخص کو فرمایا کہ جب اپنے بستر پر سونے کے لیے جاؤ تو سورہ حشر پڑھ لیا کرو اور فرمایا کہ اگر تم اس دن یا اس رات کو فوت ہو گئے تو شہید کا درجہ ملے گا شہید کا ثواب ملے گا یا فرمایا اہل جنت میں سے ہو کر فوت ہوگے او میرے بیراوا اللہ کیتی کر نمازاں پڑھیا کر قرآن پڑھا کرے قرآن دا بڑا مقام ہے اس قرآن دا بڑا اجر ہے اے قرآن پاک دا اپنے بندے دی بھی بخشش فرما دیندا ہے القیامت دے ہوندے اللہ پاک فرمائندے اللہ اے دنیا دے اندر مینوں پڑھدا اے دنیا دے اندر انہیں مینوں یاد کیتا بڑیاں انہیں مشقتاں مکتھائیاں اللہ دنیا دے اندر رمضان دا مہینہ دا پورا دے روزے رکھیں دا رات کو تراوی دے اندر میں کو پڑھدا سورۃ یاسین رکھے سی اللہ روزانہ سویرے میری تلاوت کریں دا سورۃ ملک رکھے سی اللہ اے روزانہ رات کو سمجھ دو پہلے میری تلاوت کریں دا اللہ مہربانی فرما اسائیں دے واسطے سفارش کرے نے ساری سفارش قبول فرما او میرے بیراو بل ہوں ویلے قرآن پاک دی سفارش قبول کیتی ویسی اور ہی انسان دی قرآن پڑھن والے دی قرآن تے عمل کرن والے دی قرآن دے مطابق زندگی گزارن والے اس انسان دی اللہ رب العزت بخشش فرما دے سن